اللہ پاک اگے روز دعائیں منگنا، ساڈی ہر مشکل آسان چا کر۔ دشمن دے غلط ارادیاں توں محفوظ توں پاکستان چا کر۔ تے سدا لیاقت دین سلامت رہے، اچی ہور حضور دی شان چا کر۔ توں رحیم وی ہیں تے کریم وی ہیں، سب معاف خطائیں رحمان چا کر۔ توں رحیم وی ہیں تے کریم وی ہیں، سب معاف خطائیں رحمان چا کر۔ تاریخ اسلام دی پڑھ تاں سہی، او کیویں ہا کردار صحابہ دا۔ آقا دے فقط اشارے تے دینا سب کجھ وار صحابہ دا۔ تے نہیں جاناں دی پرواہ کیتی، او توں ویکھ ایثار صحابہ دا۔ جے جنت جاونا چاہندا ہیں، بن ونج حبدار صحابہ دا۔ آقا چن ہن، ستارے صحابہ، آپ دے راج دلارے صحابہ۔ میں کیوں نہ آکھاں امن، سانوں تاں جان توں پیارے صحابہ۔ یار، مینوں تاں لگدا ہے جیویں تسی مشاعرہ سن وی نہیں رہے ہو۔ بھائی، تہاڈا ایہہ حال رہسی تاں شعر کوئی نہ پڑھ سکسن۔ بھئی، اک دوہڑا میں تہانوں سنا رہیا کہ ساڈے اس سٹیج تے پچھلے سال جاوید راز صاحب اوہ آئے نیں اور ساڈے دوست نیں، اور میرا دل ہے کہ میں اک تہانوں دوہڑا سناواں اوہناں دا۔ کہ لگی رنگ تاں گزریاں گھڑیاں دے دیوے ذہن تے بال تے رکھی۔ او لگی رنگ تاں گزریاں گھڑیاں دے دیوے ذہن تے بال تے رکھی۔ پچھاں ویندا وتے راز بلندیاں تائیں، راہ ولن دے بھال تے رکھی۔ نالے وقت پرست خوشامدیاں نوں او سدا بیلیا ٹال تے رکھی۔ اچے ڈھون تاں جھکے جھپ لیندے، جھکے سجن سنبھال تے رکھی۔ جئیں امن ہے تخلیق کیتی، جو لکھنا ای اوہدی ذات تے لکھ۔ شعراء حضرات توجہ۔ کہ جئیں امن ہے تخلیق کیتی، جو لکھنا ای اوہدی ذات تے لکھ۔ لکھ ہر ہک ادا سوہنے عربی دی، یا اوہدی گل بات تے لکھ۔ تے پراں چھڈ دے ہیراں سسیاں نوں، او نہ اپنے جذبات تے لکھ۔ بھکھے مر گئے بال غریباں دے، کجھ خلقت دے حالات تے لکھ۔ او بھکھے مر گئے بال غریباں دے، کجھ خلقت دے حالات تے لکھ۔ غرض تے مطلب دے کیتے دھپ وچ کوئی نہ بگے۔ ہائے بیلی، غرض تے مطلب دے او کیتے دھپ وچ کوئی نہ بگے۔ ہری رت وچ ڈھیر ویراگی، ہک جھٹ وی کوئی نہ تگے۔ تے بے تکیائی دی امن حد نہ مک گئی، او متھے ویندیاں ای کوئی نہ لگے۔ انہاں قبر تے فاتحہ کے پڑھنی، جیہڑے جیندیاں مل نہ سگے۔ اوئے انہاں قبر تے فاتحہ کے پڑھنی، جیہڑے جیندیاں ای مل نہ سگے۔ تے قد دا مسئلہ ہے، اوکھے ڈھیر غریب دے ساہ ہو گئے۔ مینوں اگ تے قد دا مسئلہ ہے، اوکھے ڈھیر غریب دے ساہ ہو گئے۔ سٹ ہجر دے سنگدل کھوہ دے وچ، انج لگدے لاپرواہ ہو گئے۔ تے میتھے ویکھ کے زور غریبی دا، او ہور کسے دی چاہ ہو گئے۔ میتھے ویکھ کے زور غریبی دا، او ہور کسے دی چاہ ہو گئے۔ جیہڑے منگ تے کھاندے آئے لوکاں توں، اج امن وقت دے شاہ ہو گئے۔ اساں اج وی امن تیرے ہائیں، توں چھوڑ گیا ایں تیری مرضی۔ اساں اج وی امن تیرے ہائیں، توں چھوڑ گیا ایں تیری مرضی۔ آکھے لگ کے ڈھول رقیباں دے، مکھ موڑ گیا ایں تیری مرضی۔ او رب دلاں وچ وسدا ای بے دردا، دل تروڑ گیا ایں تیری مرضی۔ تیرے ہتھ آئی بیڑی الفت دی، او وی بوڑ گیا ایں تیری مرضی۔ تے اکھیں نال ڈٹھا او بندہ پار دے پاسے، ودا ہتھ وچ کاسا چایا۔ او ڈھائیں مار کے روندا وچ گلیاں دے، انج لگدا اے حال سودائیا۔ تے آہدا کے ودا، دکھ دسدا رو رو سجناں دے، او کھلا سارا ملک روائیا۔ پتہ اج تائیں لیاقت نہیں لگیا، او کیہڑے دیس دا کملا راہیا۔